امام الانبیاء کریم آقا مدینے دے تاجدار خدا دی خدائی دے بادشاہ نے جڑے ویلے احد پہاڑ تے قدم رکھیا، جدو امام الانبیاء دے صحابہ صدیق و فاروق عثمان میرے نبی امام الانبیاء دے نال نے ادھر احد پہاڑ تے امام الانبیاء نے خدا دی خدائی دے بادشاہ ختم نبوت دے تاجدار نے قدم نور رکھیا وے احد پہاڑ وچ وجد آ گیا۔ احد پہاڑ نو کیوں وجد آیا؟ اس واسطے اے او رسول آیا جدے سینے تے اللہ نے اپنا سارا قرآن نازل فرمایا ہے۔ اج میرے سر تے اس محبوب دا قدم آیا وے جس رسول نو اللہ نے اپنا آخری نبی بنا کے بھیجیا وے، جڑا رب دا خاص محبوب بن کے آیا وے۔ اللہ دا آخری نبی سارے نبیاں دا لاڑا بن کے آن والا اج میرے سر تے اس محبوب نے اپنا قدم نور رکھیا وے۔ محبوب خدا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام آپ نے جڑے ویلے قدم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم احد پہاڑ دی چوٹی تے رکھیا، احد پہاڑ وچ وجد آ گیا وے۔ کہیں آکھیا ہلیا، کہیں آکھیا زلزلہ آ گیا، کہیں آکھیا کمبیا۔ میں کہا نا اسی اس ترجمے نو اس معنی نو نہیں لیندے۔ آئے کیوں جی ترجمہ تے ہی بندا ہے؟ میں کہا بے شک ترجمہ اے بندا ہے، الفاظ حدیث دا ترجمہ اے بندا ہے۔ احد پہاڑ ہلیا، جناب والا کمبیا احد پہاڑ، ہلیا احد پہاڑ، اے دے اندر زلزلہ آ گیا۔ میں کہا سنی اہل سنت و جماعت اس مذہب دی اس عقیدے دی بنیاد ادب تے وے، ادب اور احترام تے وے، ادب دے اتے اس عقیدے دی بنیاد ہے۔ اس واسطے کم جانا ہل جانا اے ادب دے خلاف ہے۔ اسی اس نہ بیمانی نو نہیں لیندے۔ اے کی آکھو گے؟ میں کہ یاد رکھ لے اسی آکھاں دے جتھے اللہ دا پیارا محبوب قدم رکھے، جتھے رب دا ماہی قدم رکھے، وہ پہاڑ دے اندر ہلنا مانی کی رکھدا ہے، اے وج جناب والا کمبنا مانی کی رکھدا ہے، زلزلے ہونا مانی کی رکھ دینے۔ اے کی آکھو گے؟ میں کہ یاد رکھ لے اے او نبی ہے جن نے احد پہاڑ دے اتے قدم رکھے آوے جدی زیارت واسطے بڑے بڑے صوفی مسلیاں تے راتاں بسر کر دین، راتاں گزار دین، درود و سلام پڑھ دیاں، درود و سلام دا ورد کر دیاں، بڑے بڑے صوفی اپنیاں راتاں گزار دین رب دے یار دی زیارت واسطے، اور کہن اے عرض کرن کدی آوو غریباں دے محلے یا نصیب والا میرے نبی دانا گج وج کے لوے گا کدی آوو غریباں دے محلے، فضا گونجے مل کے آکھو کدی آوو غریباں دے محلے، یا رسول اللہ یا حبیب اللہ یا نبی اللہ کدی آوو غریباں دے محلے، رسول اللہ گناہگاراں راہ تیرے نے ملے یا، اے گناہگاراں راہ تیرے نے ملے، اے ملے ملے راہ تیرے، اے راہ تیرے گناہگاراں راہ تیرے نے ملے یا۔ میں کہا جی دی زیارت واسطے صوفی راتاں مسلیاں تے گزارن، او محبوب آوے تے ہلنا کی معنی رکھ دائے، حرکت کی معنی رکھ دیئے، اے تے پھر وجد ہی ہو سکتا ہے نا۔
جتھے اللہ دا آخری نبی آ کے قدم رکھے ذوق وچ جھومنا اینو آخدے نے وجد عشق رسول وچ جھومنا عشق رسول وچ جھومنا عشق رسول دی خوشبو وچ مست الست ہو کے جھومنا اے دا نام ہے وجد اے اونا پتھرانوں کی پتا اونا پہاڑانوں کی پتا میں کیا کملا ہو گیا میں میرے نبی مصطفیٰ امام الانبیاء نے فرمایا احد اے احد پہاڑ ہووے جڑا میں نبی نال پیار کردا ہے میں اے دے نال پیار کرنا وا یا سیدی یا رسول اللہ اے مدینے دے لاڑیا تسی احد پہاڑ نال پیار کر دیو احد پہاڑ تواڈے نال پیار کردا ہے کیا اے دے چوں سونا نکلدا ہے نا نا اے دے چوں تیل نکلدا ہے اے دے جناب کوئلے دی کان ہے نا نا اے احد پہاڑ پتھراں دا جڑیا پہاڑ ہے اے دی کی وجہ ہے احد پہاڑ امام الانبیاء نال پیار کردا ہے اے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم احد پہاڑ نال پیار کردے نے اصل وجہ ہے وے آقا کریم امام الانبیاء نے فرمایا احد پہاڑ دے پتھر اللہ دے آخری نبی نو صلاۃ و سلام دے تحفے پیش کر دے نے کی کر دے نے احد پہاڑ دے پتھر مصطفیٰ تے سلام پڑھ دے نے میرے نبی تے درود پڑھ دے میرے نبی والو احد پہاڑ دے پتھر درود و سلام دے گجرے نشاور کر دے نے دروداں دیاں ڈھالیاں سلاماں دے تحفے پیش کر دے نے انج کہہ لو احد پہاڑ دے پتھر بھی آہ دے ہونگے السلام ہے کالی کملی والیا السلام ہے غیب جانن والیا میرے نبی نے فرمایا احد پہاڑ دے پتھر میرے تے سلام پڑھ دے نے حدیث ہے سرکار نے فرمایا احد پہاڑ دے پتھر میرے تے اے احد پہاڑ میرے نال پیار کردا ہے یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والیا اے ختم نبوت دے لاڑیا سونیا اے مدینے دیا تاجدارا احد پہاڑ تیرے نال پیار کردا ہے تے سونیا اساں سارے ایمان والے ساریاں دا ساڈا عقیدہ ساریاں دا ایمان اے ہوئیے اسی بھی سونیا تیرے نال پیار کرنے اسی بھی تیری غلامی کرنے تیرے نال محبت کرنے مدینے دیا لاڑیا واسطہ تینوں احد پہاڑ دی محبت دا سونیا تو ساڈے نال بھی پیار کر کیوں ساڈا دلوں جانو ایمان اے وے اسی بھی آہنے میرے سونیا من مونیا میرے سونیا اس ترازو جو پتہ لگنا ہے مدینے والے نال کون کون پیار کردا ہے مر جانا ہے ہزاراں میں من مٹی قبراں چ اتے آنی ہے منا موئی مٹی دے تھلے پینا ہے خدا دی قسم ہے بول بولے مصطفیٰ دے پسند آگے بیڑا پار ہو جائے گا میرے سونیا نیا میرے سونیا میرا تن بدن تیرے واسطے میرے سونیا اے میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا تو ہی ختم نبوت دا ہے بادشاہ تو ہی آخری ہے نبی میرا تو ہی آخری ہے نبی میرا
मेरा एजाज रब तैनू बख्शिया, एजाज रब तैनू बख्शिया, मेरे सोनिया तेरे वास्ते, मेरे सोनिया। हजरत गिरामी, सरकार ने की फरमाया, उहद पहाड़ मेरे नाल प्यार करदा है। सोना की वजह? फरमाया ये पहाड़ मेरे ते सलाम पढ़दा है। दसो हाजी भी बैठे होने ने इत्थे जेड़े हज करके उमरा करके आए, पुछो इन्हों ना पत्थरां दियां अखां है ने, कन है ने, हथ है ने, जबान है वे? जवाब मिलेगा कोई नहीं। ओ यारो जिहड़ा पत्थरां दियां अखां ना होन, हथ ना होन, कन ना होन, जबान ना होवे, मूँह ना होवे, ओ मेरे नबी ते सलाम पढ़न, मेरा नबी उन्हां नाल प्यार करे, उन्हां नाल मदीने वाला प्यार करे। ते रब ने तेनू मैनू ये नेमतां दित्तियां ने, तू मैं नबी दे गुलाम बन जाइए, मदीने वाला साडे नाल भी प्यार करेगा, मेरा नबी साडे नाल भी प्यार करेगा। मगर वजह की है? गुलामी मुस्तफा दा पट्टा गल विच होवे, दिल विच मुस्तफा इमामुल अंबिया दे इश्क दा दीवा बलदा होवे, फेरे मिलदी है नेमत, फेरे मुकाम मिलता है। आओ बात खत्म करिए। आका इमामुल अंबिया करीम आका ने फरमाया, ओहद पहाड़ साडे नाल प्यार करदा है, असीं ओहद पहाड़ नाल प्यार करने आ। ये मदीने दिया लाड़िया, पता चल गया तुहाडे ते सलातो सलाम, दुरूदो सलाम दे गजरे ओहद पहाड़ दे पत्थर पे भेजदे ने, ओहद पहाड़ दे पत्थर सल्ले अला दे तराने, दुरूदो सलाम दे गजरे इमामुल अंबिया दी बारगाह निशावर करन। मेरा नबी उन्हां नाल प्यार करदा है। जे तुसीं भी दुरूदो सलाम पढ़ो ते नबी तुहाडे नाल भी प्यार करेगा। इमामुल अंबिया करीम आका दे गुलामो, जदों ओहद पहाड़ ते मेरे नबी ने कदमे नूर रखिया, ओहद पहाड़ दे वजद आ गया, वजद दी अंदर आ गया। उस महबूब ने मेरे सर ते कदम रखिया वे, जिहड़ा खत्मे नबुव्वत दा बादशाह बन के आया है। इमामुल अंबिया करीम आका ने कदम रखिया, ओहद पहाड़ वजद विच आया, वजद विच आया, इश्के रसूल विच झूमिया पहाड़, इश्के रसूल विच बोलो बोलो, इश्के रसूल विच झूमिया है पहाड़। सरकारे मदीना इमामुल अंबिया ने अपना कदम मुबारक ठोकर लाई कदमे नूर दी। सरकार ने फरमाया, ओ पहाड़ रुक जा, ठहर जा, तेरे ते एक नबी, एक सिद्दीक, दो शहीद खड़े ने। की फरमाया? एक नबी, एक सिद्दीक ते दो, बोलो बोलो, दो। अच्छा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, मसला समझो, नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम रब दे नबी ने फरमाया एक नबी, एक सिद्दीक, सिद्दीक अकबर सिद्दीक ने। ये दो गल्लां सामने आ गईयां, एक नबी एक सिद्दीक, दो शहीद खड़े ने। वो दो शहीद केड़े ने? एक सैयदना उमर इब्ने खत्ताब दी जात है ते एक हजरत उस्मान गनी ज़िन्नुरैन रज़ी अल्लाह अन्हु। कदों शहीद होना है? मेरे मुस्तफा तो बाद, सरकार तो बाद सिद्दीक अकबर रज़ी अल्लाह अन्हु दा दौरे खिलाफत होना है, इन्हां तो बाद उमरे फरूक दा दौरे खिलाफत होना है, लंबा दौरे खिलाफत होना है, इन्हां तो बाद आप दी जनाबे शहादत होनी है। एक खिलाफत दे दौर तो बाद आप दी शहादत होनी है दौरे खिलाफत दे अंदर। फिर उस्मान गनी ज़िन्नुरैन अमीरुल मोमिनीन बनना है, फिर आप दी शहादत होनी है। पता चल गया मेरे नबी इमामुल अंबिया करीम आका इमामुल अंबिया दियां मुबारक अखां दा एक कमाल है, अल्लाह ने अता फरमाया है कमाल। मेरे नबी इमामुल अंबिया दी अख मुबारक अपने गुलामां दे आखिरी अंजाम नूं भी जान दी है। मेरा नबी अपने गुलामां दे आखिरी अंजाम नूं भी जानदा है। मेरा नबी अपने गुलामां दे आखिरी अंजाम नूं जानते ने आका कि मेरे इस गुलाम दा अंजाम किवें होएगा, इस गुलाम दा अंजाम किवें होएगा। मेरे नबी इनू इल्मे गैब आखदे ने ना, तां ही मुस्तफा इमामुल अंबिया ने फरमाया, अपने कदम मुबारक दी ठोकर लाई ते फरमाया पहाड़ रुक जा, तेरे ते एक नबी एक सिद्दीक दो शहीद खड़े ने। पहाड़ रुक गया, पहाड़ बोलो बोलो, पहाड़
پہاڑ رک گیا. سرکار نے فرمایا تے پہاڑ رک گیا. کیا پہاڑ دے وچ کن سن کوئی جنہ نبی پاک دا کلام سن لیا؟ یا پہاڑ نے پی ایچ ڈی کیتی سی؟ پہاڑ نے گل سنی. تسی میں کوئی بھی جا کے اج کسے پہاڑی تے کھلو کے لکھ آوازاں دتی جائے ویکھن والا آکھے گا پاگل ہے. یہ پاگل ہے. یہ دماغ جڑا ہے وہ اپنے ٹھکانے تے نہیں. آوازاں کنوں دے رہا؟ پتھراں نوں. آوازاں کنوں دے رہا؟ پہاڑ نوں. پر یاد رکھ لو یہ فرق ظاہر کردا ہے. نبی دی بولی ہو رہے، امتی دی بولی ہو رہے. نبی دی زبان دے وچ پاور ہے. اے طاقت ہے میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے. اے کمال ہے امام الانبیاء نو حاصل. اللہ نے سارے نبیاں دا نبی بنا کے کھلیا وے. اے کمال اللہ نے عطا کیتے نے. میرا نبی پہاڑ جناب پہاڑ جڑا وجد وچ امام الانبیاء ٹھوکر قدم مبارک دی لا کے حضور قدم مبارک دی ٹھوکر لا کے میرا نبی فرماندا ہے رک جا احد پہاڑ ٹھہر جاؤ. تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید کھڑے نے. فوراً احد پہاڑ ساکت ہو جاندا ہے، رک جاندا ہے، ٹھہر جاندا ہے. پتہ چلیا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان یہ صرف انسان ہی نہیں مندے، حیوان ہی نہیں مندے، بلکہ پہاڑاں دے پتھر بھی مصطفیٰ دے کلام نو سمجھ کے من جاندے.